وتدمدمت حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دے پیر مبارک متورم ہوئیندن کدے کدے خون مبارک دے قطرے بھی نکلان دین مسلح تے لگ ہوئیندن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نارز کریں دین اے اللہ دے پاک پیغمبر جی اللہ نے تواتے بارے تے عام اعلان کیتا ہے لِيَغْفِرَ لَكَ اللَّهُ ما تقدم من ذنبك وما تأخر اللہ نے تواڈے دامن دے اندر کوئی گناہ تے کوئی غلطی نیڑے آوانی نہیں دیتا تساں اتنیاں محنتاں کیوں کر رہے ہو اللہ دے پاک پیغمبر فرماندے اے اللہ دا پروگرام ہے تے میری نیت بھی ہے افلا اکونا عبدا شاکرا للہ اے عائشہ میں کوئی گناہ معاف کراون واسطے نہیں باتاں کریندا میں تتا کرنا جویں جویں اللہ دے انعام وٹ دے ونجن میرا جیڑا پروگرام ہے اللہ دی توحید تے عبادت والا شکریہ او بھی نال ودنا چاہیے اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر جڑے انعام پہلے ملن جڑے انعام ہن ملن جڑے انعام بعد دے اندر بھی دیندے رہنا ہے اے انعامات دی کمی تا کوئی نہیں رہنی تے نہ آونی ایک گل اتنی اپنی قوم نو بھی سمجھاونا ہے جو اللہ مینوں بھی پابند پیا کریندا انعاماں تو بعد فصل لربک وانحر والکائنات دا کوئی فرد کیویں بے نیاز رہ سکدا ہے کوئی کیویں آکھ سکدا ہے میں نعمتاں تے اللہ دیاں کھاواں مگر گڑ غیر اللہ دے گاواں مینوں کٹا تے وچھا تے ڈور تے ڈنگر تو یہ بات اللہ دے وے تے میں نظرانے منتا منوتیاں قبراں تے جا کے پوریاں کراں مینوں متھا تے اللہ نے دتا ہے مگر جھکاواں کہ ہور جیندے موئے دے دربار تے مینوں ہاتھ تے پیر والیاں نعمتاں تا اللہ دیون والا ہے مگر میریاں محنتاں میں شرک دے بازار تے اللہ دے پاک پیغمبر فرماندے نہیں نہیں انعام بڑے ہیں اللہ دے اللہ ایک واری مسند بزار دے اندر حسن درجے دی روایت وچ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے جڑے ویلے کوئی نواں بندہ آوے تے او پوچھے آج میں اللہ دے پاک پیغمبر نو ملنا ہے مینوں کیڑی جگہ تے او مل سن اساں انہاں نو اے دس دیندے آسے جو اساں اس گلی دے اندر داخل ہوندے آ ویکھیا ول جڑے ویلے بندہ گلیندا اس گلی دے اندر داخل ہوے اگا اونوں کہے کول پوچھن دی حاجت کوئی نہیں رہندی من رائعت طیبہی اللہ دے پاک پیغمبر دے جسم مبارک دے پسینہ اطہر دی خوشبو بھی ایڈی نرالی ہوندی آئی اونوں پتہ لگدا ویندا ائی جو اس گلی دے اندر مڑ گئے یہ کہندا ہے مڑ پیچھے مل سی کوئی ٹھیک اللہ اکبر اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ اللہ اکبر مسلم شریف کی ایک حدیث یاد آ گئی سنائی حدیث نہیں سنیا کرو جڑیاں قرآن کے مطابق ہوئے نا وہ تو حدیث ہوندی حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے ایک باری اللہ دے پاک پیغمبر ساڈے گھر دے اندر تشریف لے آئے تے جیڑا گھر آئی مترئی ماں حضرت انس دی ام سلیم رضی اللہ تعالی عنہ او رضائی خالہ بھی بن دیان اللہ دے پاک پیغمبر دی جیڑے ویلے آئے چمڑے دی ایک چٹائی ہے گرمی دا موسم ہے اللہ دے پاک پیغمبر اس چٹائی دوتے آرام فرما رہے ہیں
آپ نو کچھ نیند مبارک بھی آ گئی کہ مائی ام سلیم نو دسیا تو باہر ودیے کم دندے دے اندر بڑھڑی مائی تے تیرے گھر دے اندر تے اللہ دے پاک پیغمبر تشریف فرما ہو چکے او دوڑ دی آئی جہے ویلے اللہ دے پاک پیغمبر نو لیٹے آرام کیتے ویکھے لیتی رہی حیران تے مبہوت ہو گئی ہے مل جلدی اپنے کمرے دے اندر گئی ایک ڈبی بنائی ہوئی آئی لکڑ والی انہوں لائے اندر وفتحت عتیدتہ اس ڈبی جڑی آئی دا ڈکر کھولے تے اللہ دے پاک پیغمبر دے جسم مبارک وچوں جڑا پسینہ مبارک نکل کے چمڑے دے چٹائی دے اوتے جمع پہ آندائی انہوں میل کے اس ڈبی دے اندر پاون پائے گئی اتنی دیر گزری ہے جو اللہ دے پاک پیغمبر دی اکھ مبارک بھی کھل گئی جڑے ویلے کھلیے تے ویکھے تے پسینہ پیندی بیٹھی فرمایا ما تسنائینا یا ام سلیم اے خالہ جان کے بٹھیا کر دیا ہو اے پسینہ میرا کیوں جمع کر رہی ہوں ایک ڈبی دے اندر جڑے اللہ دے پاک پیغمبر جی نرجو برکتہ لسبیاننا اللہ دی قسم لے ایسا تا تجربہ کر لیا ہے جڑے ویلے ساڈے بال بیمار ہو ونجے انہاں دے جسم دتے تہاڈا تھوڑا جہا پسینہ چلائیے اس ویلے چنگے پھلے ہو گئی اللہ اکبر کتنی نعمت اللہ رکھ دیتی ہے نا وجود محمد الرسول اللہ وچ شفا دیون والا مؤثر حقیقی کون ہے یہ تو میں تانوں پہلو دسیا ہے نا منعم حقیقی کون ہے ہر شے چ تاثیراں پاون والا کون ہے اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر انا اعطیناک الکوثر تے بعد مفسرین نے آکھیا الکوثر کولو مراد قرآن ہے کیونکہ ہر قسم دی خیر کثیر اللہ نے قرآن دے اندر نازل فرما دیتی والے قرآن بھی محمد رسول اللہ نو اللہ نے کیویں دیتا ہے اللہ فرماندا ویکھ لو ایک نو میں روائی رکھے آئی ول جڑے ویلے میرے اگے آوزاری کیتی آس تے مینوں آپ آکھیا اللہ آپ مینوں طریقہ سمجھا منی اس ویلے میں نو چند کلمے دیتے حال تے او چند کلمے کہڑے آن ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ فرماندا ہے چند کلمے کلمات مگر کیویں اس منگے تے میں دیتے فتلقا مگر میں محمد رسول اللہ نو چند کلمے نہیں دیتے میں 30 سپارے دیتے مگر منگے نہیں بغیر منگے دیتے او فتلقا اے انکا لتلقا القرآن من لدن حکیم علیم اللہ فرماندا ہے منگل والے تے روحن والے نو تا چند کلمے دیتے تے جائے منگیا بھی نہیں ستے پہ نو اٹھا کے میں 114 سورتاں دے دی وال جڑا بندہ قرآن دا مسئلہ نہ مننے کوثر دے خلاف ہویا کہ نہیں بولو پیغمبر دے انعام دا دشمن ہویا کہ نہیں اے بھی کوثر ہے اے دنیا دی کوثر ہے تے والے کا آخرت دے اندر بھی کوثر ہونی او دا نا حوض کوثر ہے وہ اگا لیے تے اے جیڑا اتھو پیالہ پی سی انہوں اگلا پیالہ نہیں سی تے جیڑا اتھو نہ پی سی اگا اچھا خیر ویکھو گل میں لمبی چھیڑ بیٹھا تے ٹائم تھوڑا ہے اللہ فرماندا اللہ اکبر یہ جڑی اگلی کوثر اللہ دے پاک پیغمبر نے فرمایا الکوثر نہرن یہ جڑا حوض کوثر ہے انہوں کوئی چھوٹا جہا حوض نہ سمجھا ہے یہ تو پورا دریا ہے وہ اللہ کیوں جے آفتا او من ذہابن
یہ جڑے کنارے سونے دے بنے ہوئے والمجرا هو الدر والیاقوت جڑی جاد اتے او پانی باندا ہے تلے اللہ نے موتی تے یاقوت فرش چ جڑے ہوئے وال جڑے دا پانی ہے سبحان اللہ ابیض من الورق واغلا من العسل اے پانی جڑا ہے چاندی نالوں چٹا ہے تے ماکھی نالوں زیادہ میٹھا ہے والے جڑا پانی ہے کدی سکدا نہیں کیوں نہیں سکدا یشخب فی میزابان من الجنہ اللہ نے دو پرنالے جنت دے انہاں دا منہ سدھا کوثر در کیتا ہویا ہے وہ تو واندے رہ ویندن تے دا پانی کدی مکڑ چ نہیں آنا قیامت والے دن جڑے بندے نے پانی پی لینا من شرب منہ فلا یظمأ بعدہ ابدا جڑے بندے نو ادے وچوں ایک گلاس ایک پیالہ نصیب ہو گیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا ول جدا توڑی جی دارانا ہے اس نو کدائیں تے نہیں لگنی کہ جڑیاں جنتیاں نارونیاں دودھ دیاں ماکھی دیاں شراباں طہورا والیاں اے بھی پیونیاں مگر ترے دی وجہ تو نہیں پیونیاں سواد واسطے پیونیاں انہار من خمر لذت للشاربین اے جڑیاں ہونیاں صرف جنتیاں دے ذائقے بدلن واسطے ہونیاں مگر ایک گل اے جڑا کوثر دا پانی ہے اس بندے نو ملنا ہے جے دنیا دے اندر قرآن والی کوثر دا پیالہ پیتا ہونا ہے جڑے بندے نے قرآن نو کڈ کیتی رکھی فلانے بابے دی کتاب فلانا فتوہ فلانا صحیفہ فلانا ورقہ ہے فلانی گل ہے فلانا قصہ ہے فلانی حکایت ہے فلانی کہانی تے فلانی داستان ہے اللہ فرماندا ہے اے او کوثر ہے جڑی میں وہا دتی ہے نازل کر دتی ہے کھلے دتی ہے محمد رسول اللہ نو بغیر منگے دتی ہے دا مطلب ہے میرا اپنا دل آئی میری اپنی مرضی آئی جو ایک کوثر دی نہر میں اس سینے تے وہا دیونی اللہ دے پاک پیغمبر فرماندے نال جڑے ویلے پیالے پیون والے آوے کئی تا پیسن تے کئی یوسا کون النار کنانو فرشتے حقل کے جہنم واللہ ونجنا ہے تے میں آکھنا ہے حلما حلما انہوں تا ادھے لے آؤ نشانیاں نال میری امت دے بندے معلوم ہوندے انہوں اس پاسے لے آؤ تاکہ میں انہوں حوض کوثر دا پیالہ پیواواں مگر اگو جواب ملنا ہے انکا لا تدری ما اے اللہ دے پاک پیغمبر جی انہاں دیاں ظاہری نشانیاں تے شکلاں تہاڈی امتیاں والیاں تا مگر انہاں دے اندر ایک غائب ہوئی ہے تانوں پتہ کوئی نہیں تہاڈے آون تو بعد تہاڈے یعنی دنیا تو چلے جاون تو بعد ان لوگاں نے نویاں نویاں بدعتاں کڈیاں ہن دین دے اندر تے جڑا پیغمبر دے دسے ہوئے طریقے دی مخالفت چ کریندا ہے پیغمبر دے دسے ہوئے عقیدے کول وکھرا عقیدہ بنائیندا پیغمبر دے دسے ہوئے طریقے تے سنت جاریہ کول وکھری رسم بنائیندا ہے یہ جیا بندہ بدعتی ہوندا ہے تے بدعتی دے بارے تے اللہ دے پاک پیغمبر نے بھی آپ اعلان کیتا ہوا ہے من احدث محدثا فعلیہ لعنۃ اللہ جیڑا بندہ کوئی بدعت کٹدا ہے یا بدعتی نال یار لیندا ہے آوا محدثا انہوں اپنے نال لیندا ہے اللہ دے پیغمبر فرمایا فعلیہ لعنۃ اللہ وہ تو کہیں دی لعنت ہے جی اللہ لعنت کرے
تو اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم تے شابش تے نہیں نہ دیندا تے جینو اللہ تے اللہ دا رسول شابش نہ دے وین اونوں کلمہ پڑھن والا ہاں نہ لا سکدا ہے او بولو کوئی او نال رشتہ کوئی تعلق کوئی زبیہ کٹھی تے کھاندے ہو نا اللہ اکبر کوئی جڑا اللہ دے پروگرام دا دشمن ہے وہ تیرا سجن کیویں بن گیا اللہ فرماندا فصل لربک وانحر اے میرے پاک پیغمبر میرے انعامات کا بوسر میرا جیڑا بھی انعام ہوئے فصل لربک وانحر میں تانوں پارت پیا دینا تے بار بار ہی گل پیا سمجھینا میرے پیغمبر صلاۃ ہوندی ہے بدن والی عبادت عربی لغت وچ یہ تو ایک خاص شکل ہے نا نماز بدن والی ہر عبادت ہر حرکت نو صلاۃ آکھیدا اگا شریعت دی اصطلاح ہے جو وکھرے وکھرے نا ہن جیڑی حج بدن دی عبادت ہے نا مگر چونکہ اے نال مال دی عبادت بھی ہے دو عبادت رل گئی اس واسطے دا نام وکھرا رکھیا ہے حج اے جیڑی صرف بدن دی عبادت ہے نماز پڑھتے ہوتے ہو نا اچھا جڑے پڑھتے ہو 5 ہاتھ کھڑا کرو ایمان نال پوریا 5 پڑھتے ہوتے ہو ایک بار ہاتھ اتنا رکھیا ٹھیک ٹھیک پڑھتے ہوتے ہو ٹائم سے پڑھتے ہوتے ہو مشرکہ سے پچھو پڑھتے ہو مشرک سے بیتی دی اپنی نہیں ہوتی پچھلے دی کتے ہوتی لوگ اگر 27 درجے لے لوائے وہ ایک کی وجہ آگے آوئی 27 تو 27 رہ گئے ایک کی نہیں توڑائی درجے ہے فضیلت ایک نماز حقیقت تے فضیلت ملتی حقیقت دے ہوتے تے جے حقیقت ہی نہیں رہے فضیلت دا ووٹ کیڑی شاید بن سے گل نہیں سمجھ آئی وہ کوٹھا بنتا ہے نا ایرے تے جے ایرا ہی نہ ہوئے تو آواز کھلو سی او جلے ایک ہی نہیں ہوندی کتو جڑیاں 26 27 رلنیاں نو کتے کھلو سے اللہ فصل لربک وانحر اے میرے پاک پیغمبر جی تہاڈی بدن مبارک دیاں عبادتاں کیندے نا دیاں بولو تہاڈا قیام کیندے نا دا تہاڈا رکوع کیندے واسطے تہاڈا سجدہ کیندے واسطے تہاڈی نیاز مندی کیندے واسطے تہاڈی عاجزی دا اظہار کیندے واسطے تہاڈی عبودیت دا اقرار کیندے واسطے تے نال وانحر مال والیاں عبادتاں وی اللہ دے نام دیاں کرنیاں صلاۃ وی اللہ دے نام دی طیبات وی اللہ دے نام دے تے جڑے بندے دا بدن تے مال شرک کولوں پاک ہو ویندا ہے اودی زبان نال شرک کولوں پاک ہوندی رہ ویندی تحیات وی نال آ گئے یہ وجہ جو اللہ دے پاک پیغمبر نے اپنے پروگرام دا اعلان کیتا اللہ نے انج اعلان کروایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین قل ان صلاتی فرماؤ جتھے کل آوے نا اتھے مطلب ہوتا تبلیغ کرو قل ان صلاتی اے میرے پاک پیغمبر ان لوگوں پر سریام سمجھا دیو قل ان صلاتی یہ لوگوں میرے بدن دی ایک ایک حرکت کہیں نا دی ونسکی میرے مال دا ذرہ ذرہ کہیں نا دا او میں کیڑیاں کیڑیاں گلاں دساں پوری گلے ومحیایا میری پوری زندگی دا ایک ایک صحابی اللہ دے نام دا ومماتی میری موت بھی اللہ دے قبضے کنٹرول دے تے والمیاں جڑے ویلے مٹ تے آخر ابتدا انجام یہ سارا کچھ اللہ دے نام دا ہو گیا ول درمیان والے سارے معاملات بھی اللہ دے نام دے تے کیڑا اللہ للہ رب العالمین
اللہ اکبر اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اور جملہ انبیاء کرام دا پروگرام بھی آپ نے اعلان کیتا ما کنت بدعا من الرسل اے جڑا اللہ دا نعمتاں دیون دے نال پروگرام ہوندا ہے اے کوئی نواں پروگرام تے نہیں اے تا اللہ نے پہلے اول الرسل کو شروع کر دیتا ہے ہر پیغمبراں دا رہتے در یا قوم اعبدوا اللہ او میری قوم بندگی کرنی تو کہندے نا دی ول اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے کہ آپ نے بھی فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون بندگی کرنی تو کہندے نا دی کہندی بندگی کریندی تے کہے وجہ تو کریندی ہے اللہ فرماندا ہے الہ ہون دی دوئی نشانی وہ پہلی نشانی تو سنی نہیں نا کتھے حسن شاہ کوئی نہ گئے نا اچھا گیا ہاں اللہ فرماتا ہے میں نام کیتا ہے کہ میں چاہنا جو میری ہی بندگی کیتی جائے مگر میرے جے پروگرام ہوندے بغیر دلیل دے نہیں ہوندے جے کوئی تیرے کولوں پوچھے جو اللہ تو علاوہ کہیں اور دی بندگی کیوں نہیں کرنی تو آنکھ جی وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ نشانی تے جو ہو جیندہ ہے کہ آج میں تنو دوئی نشانی دسنی ہے یعنی وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ کیوں جو جڑا معبود ہوندہ ہے تے جیدی بندگی کرینی کم از کم ای ہو جیتا ہوئے جو بندگی کرن والے دے سرے بندگی کو لو واقف تا ہوئے انہوں پتہ تو ہوئے کائنات دے کیڑے ٹکڑے دوتے کون میں نو سجدہ پیا کریں ہے کون میں نو سجدہ پیا مرندہ ہے ان ربی لسمیع الدعاء اللہ فرماندا ہے ویکھ لے کوئی تے 120 سال دی عمر دا ہو گیا ول وی انہوں پتہ ہے جو میریاں دعاواں سنن والا کون ہے بولو تے جینو اے پتہ ہے او اللہ نو چھوڑ کے اے جڑا بندگی والا پروگرام ہے کہیں جنڈی تے کنڈی دے کولو نہیں لے کے ویندا کہیں میاں دربار دے جیندے یا موئے دے کولو نہیں ویندا کہیں کولو تویز نہیں لکھیندا ککڑ دیاں رتاں نال تے ہرن دے چمڑیاں دے اوتے اے کوچے مرا کے نہیں آندا اولاد لبن واسطے اللہ فرماندا ہے ویکھ لے جڑے بندے نو پتہ ہے جو اے پروگرام اللہ دا ہے تے اللہ دا خالص ہے اے دے اندر کہیں ہور دا حصہ یا نخرا یا بخرا کوئی نہیں اللہ فرماتا باوے 100 سال تو ہی ٹپ گیا ہے والوی اپنی زبانی عبادت کہندے نا دی کرندا پہ بولو والتا کوئی خود اندر پہ آیا مگر اتنا پتہ ہے انہیرے دے اندر تے نیڑے تے دورو بھی ہکو جیا سنن والا کون ہے والوی ساڑھ کئی نو مرندہ پہ والتا باوے مچھلی دے پیٹ دے اندر بھی گیا پہ اس نو پتہ ہے جو اتو بھی جانن تے سنن والا کون ہے وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ والو انہیرے دے اندر بھی سڑیندا پہ تا اسے نو سڑیندا پہ اللہ فرماندا جڑے ویلے سڑ مارے آپ فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
وما اللہ بغافل عما تعملون۔ والمیاں او بھی ہے جڑا اللہ دے پروگرام دی خاطر اگ دے اندر چھلاگ پہ مریندا ہے، وال او بھی ہے جڑا اللہ دے پروگرام نو پانی لائی کھلا ہے۔ 21 سال بیمار رہا ہے مگر کہے اور نو سج نہیں ماریا، وال بھی سج ماریا تے اسے نو ماریا ہے جے دے بارے دا کی دائی واللہ بغافل عما تعملون۔ تے اللہ فرماتا فاستجبنا له وكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين۔ اللہ فرماندا ہے کہ میرا پروگرام یاد رکھے میں اودیاں عزتاں ودھائیاں، میں اودیاں تینا بندیاں نو اللہ دا میں آکھیا ان اکرمکم عند اللہ اتقاکم، تے جیڑا اتقا ہوندا ہے جیڑا تقی تے متقی صاحب تقوی ہوندا ہے کدا ہی اللہ دے پروگرام دی کنڈ نہیں لگن دیندا، بلکہ جیڑا اللہ دے پروگرام دا دشمن ہوے کدی اونوں اپنے نیڑے وی لگن تعالیٰ کہ ان شانئک هو الابتر۔ اے میرا پاک پیغمبر جیڑا تیرا دشمن ہے یعنی جیڑا تیرے پروگرام دا دشمن ہے، باویں تیری شان دا دشمن ہے، باویں تیرے مقام دا دشمن ہے، باویں تیری جماعت دا دشمن ہے، باویں تیری سنت دا دشمن ہے، باویں تیرے قرآن والے خطاب دا دشمن ہے، باویں تیری محفل دا دشمن ہے، باویں تیری بزم دا دشمن ہے، باویں تیرے مخزن تے مصدر تے منبع تے معراج دا دشمن ہے، باویں تیرے فتوے تے تقوی دا دشمن ہے، باویں تیرے دعا حیا بقا دا دشمن ہے، باویں تیری نماز آواز دا دشمن ہے، باویں تیری ترقی تسلی تجلی دا دشمن ہے، باویں تیری سوچ تے موج دا دشمن ہے، باویں تیرے اندر تے باہر دا دشمن ہے، باویں تیرے پر تے باہر دا دشمن ہے، باویں تیرے حنین تے بدر دا دشمن ہے، باویں تیرے صدیق تے عمر دا دشمن ہے، باویں تیرے عنوان تے عثمان دا دشمن ہے، باویں تیرے ولی تے علی دا دشمن ہے، باویں تیری خدیجہ عتیقہ حبیبہ صدیقہ دا دشمن ہے، باویں تیری نائمہ ناظمہ تے فاطمہ دا دشمن ہے، باویں تیرے احباب و انوار و اطوار و اقدار و لیل و نہار تے موج و بہار دا دشمن ہے، باویں تیرے اسم تے جسم تے قسم تے سنت تے رسم دا دشمن ہے، باویں تیرے یعول تے معال تے ماضی تے حال و استقبال دا دشمن ہے، باویں تیرے جواب و سوال دا دشمن ہے، باویں تیرے قبول و ایجاب دا دشمن ہے، باویں تیرے خطاب و ایاب و ذہاب و کتاب دا دشمن ہے، باویں تیرے سلطان و دلیل و خلیل و برہان دا دشمن ہے، باویں تیرے اعلان و اتقان دا دشمن ہے، باویں تیرے بزم تے عزم تے تقریر دا دشمن ہے، باویں تیری تصویر دا دشمن ہے، باویں تیری تکبیر و تعلیل و تعریم و تعمیم و تخصیص و عموم و خصوص دا دشمن ہے، باویں تیری تجلی تفضل تنور تطہر تعبد دا دشمن ہے، باویں تیری تصبح تسبیح تے دشمن ہے، باویں تیری تکبیر دا دشمن ہے، باویں سپیکر دا دشمن ہے، باویں جائیدہ بھی دشمن ہے، باویں جائے مومن دا دشمن ہے، جڑے موحد دا دشمن ہے، جڑے تیرے سچے امتی دا دشمن ہے، وہ میرا دشمن ہے، میرے پروگرام دا دشمن ہے، تے جڑا میرے پروگرام دا دشمن ہے میں پیانا ان شان کا هو الابتر۔ میں آخر جڑا سپیکر دا دشمن ہے وہ سپیکر دا دشمن ہے جس قرآن پہ پڑھی اللہ اکبر۔ ہاں دیکھو اللہ دا میں پروگرام والی جیڑی شے بھی دیتی ہے بے عیب دیتی ہے، یہ میں تانوں دیتا پروگرام ول پروگرام نو چلاون والے نوجوان میں انہاں دے بارے بھی آتا پیا میرے پاک پیغمبر لقد تاب اللہ
علی النبی والمہاجرین والانصار، میرے انعامات جڑے ہوئے نبی تے بھی ہوئے تے نبی تے شاگرداں دے اوتے بھی ہوئے، مہاجرین دے اوتے بھی ہوئے تے انصار دے اوتے بھی ہوئے۔ ابو بکر صدیق مہاجر ہے کہ نہیں؟ بولو۔ حضرت عمر فاروق مہاجر ہے کہ نہیں؟ حضرت عثمان مہاجر ہے کہ نہیں؟ حضرت علی مہاجر ہے کہ نہیں؟ یہ مہاجر ہوئے یا کہاں مہاجرانو سینے نال لوڑ والے انصار ہوئے۔ اللہ فرماتا ہے لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار، میرا جڑے ویلے انعام ہویا ہے اپنے محمد الرسول اللہ دے اوتے ہویا ہے تے والمہاجرات انصاریات بھی نال ہویا ہے۔ کیوں ہویا ہے؟ اللہ فرماتا ہے الذین اتبعوا فی ساعۃ العسرہ، کیوں جو نال نال ودے ہویا ہن اتبعوا ہو، جتھے میرا پیغمبر پیر رکھدا ہی میرے پیغمبر دے نقش قدم تے چلن والے آن، میرے پروگرام نو منن والے آن، وال میاں جیڑے ویلے پرنالا رحمت دا اندر ہے وال آیات محمد دے اوتے تے نال نال چھوٹیاں چھوٹیاں کڑیاں نال نال تے پیچھے پیچھے تے سجے کھپے ٹرن والے دے اوتے بھی آ گئی تے جڑے واٹھے ودیان ہو رہ گئے یہ نیڑے والے تے اتبعوا پچھو پچھو ودیان نا، یہ ہل پروگرام منن والے اے دور نہیں ہوئے، جیڑا محمد دی جماعت تو وکھرا ہویا ہے انہوں اسلام نصیب، یہ انہی قانون ہے جیڑا موحدین دی جماعت جو نکل ونجے انہوں اسلام نصیب ہوندا ہی نہیں۔ اے ہان صحابہ کرام تے ودیان نبی دے نال پچھو پچھو اللہ دعوت جیڑیاں نک چھوٹیاں چھوٹیاں کڑیاں وہ میں نال آلیا تے سٹی رکھی اے آن پروگرام سبحان اللہ۔ ابو بکر صدیق کیا ہی مقام ہے، اور گل دوے پاسے پہ ویندی رہے ونجے پئی انہاں شانیاں گول اب ترجو دسنا ہے مڑ مٹھو انہاں آتو ہے نا کول شروع کرے سا انشاءاللہ۔ ہاں جی اللہ فرماندا ثانی اثنین اذ ہما فی الغار، اے آئی میرے پیغمبر دے نال دعا غار دے اندر وال اللہ اے اللہ دے نبی جی اے بولن والے تا آ گئے۔ اللہ دے پاک پیغمبر فرمانے لا تحزن لا تحزن، جو اللہ اسد دعا دے نالے اللہ یہ نہیں آکھیا انا معی ربی، اللہ میرے نال ہے۔ موسیٰ علیہ السلام تا آکھے آئی جلے قوم حال الکتی آئی انا لمدرکون، آڑ کو آئی کتی تے اتنے تو سانو پورا نہ لائی کوئی نہیں، اگلے کپے سنت نار دریائے سٹی بھائی دے۔ موسیٰ علیہ السلام آکھا پٹھی قوم کلا انا معی ربی، میرا رب میرے نال تے محمد الرسول اللہ کے اللہ اسا دعا نال، اللہ اسا کیوں جو دعا دا عقیدہ ہی کو ہے اتھے قوم دا ہو رہی تے نبی دا تا کیا اننا معی ربی، اتھے دعا دا مذہب ہی کو آئی تا کیا ان اللہ معنا، یار خبریندہ کیوں ہے اللہ اسا دعا دینا ہو۔ یہ صدیق دے ایمان دی گواہی ہے کہ نہیں؟ او بولو اے نا ان اللہ معنا، اللہ اسا دعا دینا لے، کیوں جو اسا دعا اللہ دینا لے۔ اللہ اکبر۔ وال جڑے ویلے ایک زہریل جانور نے ڈنگ مارے آسوین، اللہ دے پاک پیغمبر تا ٹیک لا کے ابو بکر صدیق دی گود نال آرام فرما رہے ہیں، جڑے ویلے انجو تے ڈٹھیاں اللہ دے پاک پیغمبر نے پوچھے ما یبکی کا، انہیں بیٹھیاں بیٹھیاں کیوں رو پہ ہیں؟
کیوں پوچھیا؟ اس واسطے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ جلے کوئی نہ بھئی متا نیند نہ کھل ونجے ایتا تو کوئی قطرہ ڈائے پیا تے آپ دی نیند کھل گئی. مایوب کی کا کیوں رو رہے ہیں بیٹھیا جڑے یا رسول اللہ اے جڑی ہائی نہ ایک موری رہ گئی آئی میں لمیا کر کے اپنا پیر وچ پھسائی بیٹھا آم ایڑی تے باہروں اتو کئی شاہ جڑی آئی او دے وچ آئی کوئی غار آئی یا کوئی کیسے دے کھوٹ. میں تو پہلو نہیں لفظ بولیا جو کدھا غیر پارلیمانی نہ ہوئے تو صحیح یہ کھوٹ سڑیں دے ہو نا وہ کھوٹ ڈائی یہ کھوٹا والے بڑے کمینے ہوتے. اللہ ہاں وٹا مارنا تے لوک وجنا گال کٹڑی تے مال وجنا میدان ہی تکھل ہوندہ نا جڑا اصل اصیل ہوندہ ہے. یہ کھوٹا والے بڑے لچے تے کمینے ہوتے وہ جڑے کھوٹے جو بڑیا پیا تے چھپ کے وار کی تس ڈنگ ماریا سے تے میں تجیویں پیر رکھی بیٹھا آم میں ہلیا جلیا بھی نہیں. متا آرام نبوت دے اندر خلل آوے. اچھا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ذرا پیر انہیں کرے نہ مینوں بھی کھائے نہ کتھے لڑیے کیڑی شائے جڑے ویلے سامنے کیتا اللہ دے پاک پیغمبر نے شہادت والی انگلی نال اپنے منہ مبارک دا لعاب دہن تر کیتی انگلی تے انہیں طرح کر کے اس جگہ دے اتے لا دیتا تے وال پوچھیا ہون دس خبلا کیویں آلے جڑے مسکرا کے آتا ہے اللہ دے پیغمبر جی لگ دے کدی تکلیف آئی نہیں. اللہ دا انا آتینا کل کوثر اے انعام بھی میرے اے انعام بھی میرے انعام دے اندر تک کمی کوئی نہیں. ہاں جڑے پروگرام منن والے ہوئے اللہ دا میرے انعام انہاں واسطے ہوندے تے جڑے میرے پروگرام دے اندر وٹے مارن والے ہوئے میں انہاں دا انجام بڑا پھیڑا کریندا ہونا. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر فرماندے ہوندے ہیں یار انت اتیکم من اللہ تو صدیق بھی ہے تے اللہ تینوں عتیق بھی بنا ہے. عتیق دا معنی ہوتا ہے آزاد. کیڑی شے کو لے عتیق لیکن اللہ حبب الیکم وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. اللہ فرمانا ہے ولیکن اللہ جتنے الزام لگن سارے جھوٹ جتنیاں بدنامیاں لگن ساریاں غلط اصل گلے ولیکن اللہ نے تا ایک پروگرام بنایا ہویا ہے تے ان کیتا ہویا ہے حبب الیکم الایمان ایمان دیا تاریاں میرا دسیا ہویا پروگرام بزبان محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. اللہ فرمانا ہے اے میں اجتنا محبوب بنایا ہے صحابہ کرام دی نگاہ دے اندر ایمان دی کئی گل صبح نازل ہوئے تے باوے دوپہر ہوئے باوے شام ہوئے باوے ادھی رات ہوئے باوے بھوک ہوئے باوے تس ہوئے باوے پیٹ تے دو پتھر بھی بلنے پائے ونجے باوے اپنے معصوماں نوں نیزیاں تے ٹنگاوڑا بھی پائے ونجے باوے اپنے نوں پڑھایا بڑا پائے ونجے باوے گھروں بے گھر بھی اوڑا پائے ونجے میرے محمد دی جماعت یو جئی بے بے ساری دنیا نوں تے ٹھوکر مار دیندے مگر میرے پروگرام نوں نہیں چھڑن.
حبب الیکم الایمان کہ جڑے دشمنان پروگرام دے اللہ دا یا ایھا الذین آمنوا انما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا اے میرے پاک پیغمبر جڑا میرے پروگرام تے تیرے اعلان دا دشمن ایو میرا سجن ایو جے بندے نو تو کدائی اپنا سجن نہ پیا بنائے تے مومناں نو بھی دس دے انما المشرکون نجس جڑے فصلی لربک وانحر دے دشمنی نے غیر اللہ دے نا دیاں بندگیاں تے قربانیاں مال دے من والے اللہ فرماندا انما المشرکون نجس میری گندگی تے پلیتی ہے تقوی دا اپوزٹ تے متضاد ہوندا ہے تقوی میرا پاک ہوندا ہے تے شرک میری نجاست ہوندی جیڑا متقی بندہ ہے نہ او شرک دے نیڑے آ سکدا ہے تے جیڑا مشرک ہے نہ او میری مسجد الحرام دے نیڑے آ سکدا ہے اے حرمت علی جائے جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس اللہ دا اے حرمت والی جائے تے اے نجاست پھریا ہے اے کدی بھی اس دے نیڑے نہ آوے تے او مومنو بھی سن لو لا تنکحوا المشرکات ہمیشہ دور روے آئے اس عورت کو نو شادی نہ کرے آئے جیڑی میرے پروگرام دی دشمنی تے ایو جائے مشرک مرد کو بھی دور روے آئے او دنال بھی رشتہ داری نہ پگٹے آئے جیڑا میرے پروگرام دا دشمنی نے کیوں جو من یشرک باللہ فکأنما خر من السماء یہ اللہ دے پروگرام دے اندر میاں کہے اور شریک کر لے وہ تو انجے فکأنما خر من السماء وہ تو انجے جی میں کہنو اسمان تو تلے دھکا دیوے وال تلے آون تو بات ہوتا جڑا عشر ہو بڑھائے وہ تو سارے انو پتا ہے مگر اللہ آتا ہے میں نو ایڈی کا ویڑوں دی اس مشرک نال میں نو تلے آون تو پہلے پرندے دے حوالے چکرے نہ گرجیوں تے ہلوں دے فتخطب الطیرو انو ہوا دے اندر پرندے نوچ لوے وہ تا ذرہ ذرہ تے بڑا بڑا اٹھا کے کائنات دے اندر بکھیر دے ول بھی میری کاویڑا جا پوری نہیں پئی ہوندی اللہ فرماتا ہے میں ایسی ہو جائے بے ایمان دے اٹھے جیڑا میرے پیغمبر دے پروگرام دا دشمن میرے پیغمبر دی الکوثر والی کتاب دا دشمن میرے پیغمبر دے مطہر خطاب دا دشمن میرے پیغمبر دے عروہ تے اسوہ تے عمدہ تے قدوہ دا دشمن میرے پیغمبر دے نمونے دا دشمن میرے پیغمبر دی سنت تے بیا رسم تے طریقے دا دشمن ہی ہو جی بندہ اللہ فرماندا ہے میں نو جنت جنت رہ گئی جنت دی ہوا بھی نہیں لگا دے تا اللہ کیا ہے یہ جڑے قبیلے جڑیاں قوماں اے آوان اے بلوچ اے میاں مہارے اے فلانے اللہ فرماندا جعلناکم شعوبا وقبائل لتعارفوا ایتا توڑی آپس دی سینیان واسطے بنائے اصل بندہ اوے جن دی سینیان ہوئے پروگرام نال تے پروگرام نال جن دی سینیان ہو گئی اللہ تا اس جیا متقی کائنات چ کوئی نہیں ان اکرمکم عند اللہ اتقاکم او اللہ دے نزدیک تا او نہیں اللہ دی عزت لمن والا تے ترے بنن والا جن دی قوم اچھی ہوئے وہ باوے بلوچ ہوئے تے باوے سید ہوئے وہ میاں باوے امان ہوئے تے باوے کئی اور بلا ہوئے اللہ فرماتا ان اکرمکم عند اللہ اتقاکم وہ باوے کالے رنگ دا ہوئے باوے چھوٹی چھوٹی اکھیاں والا ہوئے باوے چچری زبان والا ہوئے باوے پھینے جے نک والا ہوئے باوے چھوٹے جے قد والا ہوئے مگر میرے پروگرام والا ہوئے اللہ دا ان اکرمکم
وہ کائنات نالو زیادہ عزت والا ہے. وہ عزت لینی ہے تا پروگرام منو، ول پروگرام منی سی تا تقوی آوئی سی. انہیں تقوی نہیں آندا ہوندا یہ تھوڑی محمد رسول اللہ دا پروگرام نہ من لے کہ اللہ دے پروگرام دا نا توحید فصلی لربک ونحر. یعنی جڑا موحد بن گیا وہ متقی ہے تے جن دے اندر توحید نہیں آئی تسبیح گھوٹ گھوٹ کے پی ونجے کدے تقوی آندا. اللہ دا انہا شان ہے کہو اللہ بتر جڑا دشمن تیرا بنسی وال میرا پاک پیغمبر ذرنی والمکذبین اولی النعمت ومہلہم قلیلا ان لدینا انکالا وجحیما وطعاما ذا غصۃ وعذابا علیما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم.